قاری مطیر الرحمان صاحب رضوی بیٹھا مضمون مکا بیٹھا چلو بچہ میرا آئے منیر آباد کرے سبحان اللہ میل کھن فاصلہ ہے نا تو چلو انہوں نے فرمائش پتنے سچیندر یا اسی آکھا یا نہ آکھا سبحان اللہ چلو میں ہوتی دل جو کر رہی سبحان اللہ بس صرف مطلب پڑھساں صرف مطلب جو کہ این ٹائم جڑا ہوں وقت ہو چکے نا مصر پڑھتے ہوں حیثیت گنجائش بھی نہیں رہی سرکار دا ایڈا سونا چہرہ جنہ سراپا میں قرآن تو بیان کیا سرکار دا ایڈا حسین چہرہ ودوہا دا مکھڑا واللائل جلفا کعبہ قوسین دے ابرو ما زاغل بسر دا اکھی وما ینتق عن الحوادی زبان نون والقلم وما یسترون دے ہونٹ علم نشرہ دا سینہ ید اللہ بالحق لا اقسم بہاد البلد دی چال ہندی ترجمانی ہے اللہ فدے مکھڑے تے میم دا گھونگٹ اللہ فدے مکھڑے تے میم دا گھونگٹ تینو جانن والیاں جان لیا پانا بھولے کے آنا بشری دے پانا بھولے کے آنا بشری دے تینو عاشقنے پہچان لیا الف دے مکھڑے تے میم دا گھونگٹ ویکھن دے وچ صورت بشری صفتاں ساریاں نور دیاں ملک سلامی آکے پڑھے عظمت ویکھ حضور دیاں عظمت ویکھ حضور دیاں رفیق ادا ایماننی کامل جنہوں نے سمجھ انسان لیا سلامت سبحان اللہ حاضری قبول